نے تشریف لاتے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کی سعادت حاصل کرنے کے لیے جناب عمر اللہ دیتا صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز بڑی گھٹ آئی ہے ماشاءاللہ، سارے جوان بیٹھے ہو، ادھر بھی جوان ہی ہیں لیکن آواز بڑی گھٹ آئی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے، بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے، ہو گل مقدران دی کی سناوا، گل مقدران دی کی سناوا، آکے حلیمہ میں واری جاواں، آکے حلیمہ میں واری جاواں، سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے۔ سارا زور میرا ہی لوائی جانا، اچھی بات نہ کہنا سبحان اللہ۔ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے، اور صدیق عمر دی کیا بات ہے، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنہاں نو سونے دا ساتھ ہے، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنہاں نو سونے دا ساتھ ہے، ملیا جنہاں نو سونے دا ساتھ ہے، ستے اج وی آقا دے نالے، ستے اج وی آقا دے نالے ساری دنیا چو بے مثالے، بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے۔ پھر میں کیوں نہ محبت نہ کہنا جاواں کہ سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، ہو بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا پیارے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا۔ وہ آدم تو عیسیٰ سارے پیغمبر صف چے کھڑے نے اقصا دے اندر، وہ آدم تو عیسیٰ سارے پیغمبر صف چے کھڑے نے اقصا دے اندر، ہو من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف دا بنیا امام، پھر ہولی ہو گئے نبیاں دی صف دا
سونے نبی دا پیارے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا چن دے او ٹوٹے کر کے دکھاوے چن دے او ٹوٹے کر کے دکھاوے پتھرانو سونا کلمہ پڑھاوے وہ چن دے او ٹوٹے کر کے دکھاوے پتھرانو سونا کلمہ پڑھاوے پانی دا برتن چشمہ بناوے پانی دا برتن چشمہ بناوے وہ ساکی پلاوے کوثر دا جام جنہیں جنہیں کوثر دا جام پینا اچھی کبھے سبحان اللہ وہ ساکی پلاوے کوثر دا جام سونے نبی دا پیارے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا دل وچ قیام پیارے نبی دا السلام علیکم ورحمۃ اللہ